فرمائیں گے. آؤ جی. بہت ممنون. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ایک رسم، ایک دستور، ایک رواج ہے اس معاشرے دا کہ جس معاشرے میں اور تسی سانس لے رہے ہیں. کسی بھی وڈے چودھری، کسی بھی وڈے رئیس، کسی بھی بہت بڑے مخدوم دے گھر پتر جم پوے تے اس علاقے دے مسکین لوگ، اس علاقے دے غریب لوگ، سادی گل کریے اس علاقے دے کمی لوگ اس دروازے تے جا کے خیر منگ دیں. تو پھر وہ رئیس، پھر وہ سردار، پھر وہ چودھری، پھر وہ مخدوم اپنے سٹیٹس دے مطابق، اپنے کیلیبر دے مطابق انہاں فقیراں تے غریباں نو عطا کردہ ہے. وطن میرا اپنا ہے، گل میں پہلی کردہ پیاں تے جشن شروع کردہ پیاں. آج حسین دے ویڑے سونیاں دا سلطان اکبر آیا ہے. کتنا کوئی خوش ہو سی حسین تو کتنی کچھ خوش ہو سی پاک آلیا. کیا خیال ہے تہاڈا اہلیان وطن؟ سارا حق نہیں بندا بھی اسی کمی بن کے حسین دے بوہے تے جائیے تے اج والے دن حسین تو او منگیے نا جڑی ساڈے اس دور دی سب تو بڑی ضرورت ہے. چلو دستے دعا بلند کرو. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا. یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام. بحق علی اکبر میرا اللہ کاظمی صاحب دے اس پرخلوص اہتمام نو اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما. جنازیاں تے ماتمداریاں تے پرسہ دویندے منگی دے جشن تے میت والے گھر ونج کے نا بندہ یہ نہیں آتا بھئی آٹا دے دیو، چینی دے دیو، میرا بھوکھاں تے روٹی دے دیو. میت والے گھر ونج کے پرسے شامل ہوئی دے تے خوشی ہوئے نا. اگر کسی فقیر نو پتہ لگ جائے بھی فلاں گھر پتر جم پہ ہے وہ پھر اس گھر دا رخ کر لیندے. جو میں گزارش کی تھی دعا کردہ میرا اللہ تساں سب دیاں حاجات نو حسین دے اکبر دا صدقہ منظور تے مقبول فرما. میرا اللہ تمام بیماراں نو اج دے دن دی عزت دا صدقہ شفا عطا فرمائے. میرا اللہ امام حسین علیہ السلام دے سونے اکبر دا واسطہ ہی حسین علیہ السلام دے سونے بچڑے دی سونی آمد دا واسطہ جو اس دربار چاہے وہ خالی دامن نہ جائے، سب دیاں جھولیاں پر فرما. میرا اللہ بھائی زلفی نو جشن دی عزت دا واسطہ شفا عطا فرما. میرا اللہ مخدوم عالمیان دی عزت اور عصمت دا واسطہ ہی اساں سارے دے دل دی ایک ہی حاجت ہے. تسی توجہ اگر میرے والے پاس کرو تا میں جشن والے دن تواڈے واسطے بہت قیمتی دعا مانگ رہا. میرا اللہ اساں سارے نو موت تو پہلے نواب کربلا دی شہر دی زیارت نصیب فرما. میرے ازہد پیارے بھائی محترم وجاد بھائی دی بیٹی بیمار ان مالک شفا عطا فرما. بزرگ تشریف رکھ دین میرا اللہ صحت والی زندگی عطا فرما. اور بھی جو بیمار ہے حسین دے اکبر دا صدقہ شفا عطا فرما. مرشد سید طلعت شاہ کاظمی صاحب انہاں دا سایہ سارے سر تے قائم و دائم فرما. پیر جمیل شاہ کاظمی صاحب دی زندگی دراز فرما. دھامے والے انہاں بزرگ سادات دی وجہ تو رونقاں انہاں دے وجہ تو رونقاں مالک انہاں دی زندگی دراز فرما. لو جی ہاتھ بلند کرو تو میں آخری دعا منگا. مالک 1400 سال ہو گئے ظلم بربریت دہشت گردی فرقہ واریت برداشت کر رہے ہیں. اسی بھی تیری مخلوقاں ساڈا بھی دل کردہ ہے جشن دی عزت دا واسطہ ہی میرا اللہ میرے 12ویں امام نو اس کائنات دی رحل دے اذن نزول عطا فرما. امام دے سپاہیاں دے وچ اساں سارے نو شمار فرما. لو جی جشن علی صلوات اتنی بلند پڑھو دعاواں قبول ہو جاویں.
سلامت رہو جی بندے کافی سارے بیٹھے ہو ٹائم میرا الاؤنس ہو گئے لیکن میں اس ٹائم چو بھی کوشش کرسا بھائیوں واسطے چھوڑ دیں کیونکہ مجلس وچ میری اس جشن وچ میری حاضری بحیثیت بانی دی ہے بحیثیت منتظم دی ہے داما ہوں کوئی ایسا ممبر نہیں جتھے آ کے اسی ذاکریاں وکھائیے اتھے ہی اسی ذاکریاں سکھیاں تا اتھے ہی پڑھ دے پیاں تا پڑھ دے رہا ساں تو آڈا دل ہے جی جشن شروع کیتا جائے ماشاءاللہ سلامت رہو چلو نعرے دا جواب دیو پتہ لگے کتنے امادہ ہو جتنے تسی امادہ ہو سو نوکری بھی اتنی ہو سی طبیعت ساتھ نہیں دے رہی مگر حسین دے سونے پتر دا جشن تا پڑھنا ہے نا سائیں مل کے سارے بولنا نعرہ تکبیر تھوڑا جا زور لاؤ بیدار ہو نعرہ تکبیر ماحول بنا رہے ہیں اپنے بعد چاون والے بھائیوں واسطے نعرہ رسالت بولو نعرہ رسالت آج والے دن رسول دا نا چاہ سونا تا اکبر دے نانے نو چنگا لگ سی مل کے بولو نعرہ رسالت جس دا ہاتھ حسین دا ماتمی ہے ہاتھ بلند کر کے بولے حیدری چاند بندے آجی شرما کے بول رہے ہیں جڑا ٹکر بطول دا صدقہ کھاندہ ہے ہاتھ بلند کر کے بولے حیدری مشکل امبا کشالی زندہ و آباد رہو سلامت رہو چلو بطور ورد 4 مصرے پڑھدا ہونا ان آس پاس تے جو ماحول ہے سارے شعراء سارے ذاکرین پرانے عزادار سید سردار تشریف آؤ مرشد بسم اللہ میرا مرشد پیر قاسم شاہ جی گرجے تو مالک سلامت رکھن عزاداریاں نصیب کرن ستم سفینے دے راکباں لئی حیات نو دی نوید آجے توجہ ہے صاحبان باہمیں میری طبیعت خراب ہے علمین دے میں سامنے ہاں میرا اپنا عقیدہ ہے میں بین الحرمین ہاں مصدق جی میں مالک بخت دے بین الحرمین ہاں بھائی جائے گا باس مالک تو انہوں سلامت رکھیں میرے روحانی استاد جائے پدر عالی مرتبت عزت ماب بھائی ذاکر زائے گا باس مالک زندگی دراز فرماوے انہ دا سایہ میرے سر تے قائم و دائم رکھے توجہ ہے جی میرے علیہ باس سے آؤ سائیں اتے آ جاؤ سائیں چلو ٹھیک ہے تمہاری مرضی ہے دید ہے جی میرے علیہ باس سے بھائی ساؤنڈ بھائی تھوڑی سی کو کم کیجئے گا ستم سفینے دے راکباں لئی حیات نو دی نوید اجھے جشن میں شروع کر دیتا ہے دوسرے مصرے تے بندے اس بولنا ہے بالکل ختم نہیں کرنی بھائی تھوڑی سی کو رکھنی بھی ہے تھوڑی سی کو اس کی بڑھا دیں ستم سفینے دے راکباں لئی ایتھے ٹھیک ہے ستم سفینے دے راکباں لئی حیات نو دی نوید اجھے بڑے اطمینان دے نال بڑے سکون دے نال دھام میں سجدہ انچ داد جتنی کوئی میں لے بیٹھا میں اس تے مطمئن نہ تھوڑی اور بھی دے لے سو تو زیادہ کیا ہو جا سی پرپور توجہ دوسرے مصرے تے ستم سفینے دے راکباں لئی حیات نو دی نوید آجے زور لانا کوئی نہیں میں سمجھ کے بولنا ستم سفینے دے راکباں لئی حیات نو دی نوید آجے حسین پاک نے رج کے کیتی پتر دے چہرے تو دید تھوڑا جا معیار بلند کرو حسین پاک نے رج کے کیتی پتر دے چہرے تو دید اجے حسین پاک نے رج کے کیتی پتر دے چہرے تو دید اجے اساں حلالیت موالی ڈس دے پئیں جہان بھرنو زمانہ بھاویں جدو مناویں اساں محباں دی عید جس دی ہے وہ بندہ بول لوے جیو حیدری سلامت رہو میرے سید سردار دعا فرماونی اچھا جشن والے دن نا گل میں ضرور کرساں اور ممبر تے کر رہے ہیں عام مجلس اور جشن وچ بڑا فرق ہوندا ہے عام مجلس وچ بندہ ٹیٹک پھاٹک سمجھ دو ٹیٹک پھاٹک اپنے آپ نو چمکا کے کلفاں شلفاں لا کے بوسکیاں پا کے تازے خط کرا کے خوشبو عطر لا کے بندہ عام مجلس وچ آوے بھائی زلفی جی مالک سید دیونے او بندہ چنگا نہیں لگدا عام مجلس وچ جشن تے ماحول تے بندہ جتنا سج کے آوے اتنا چنگا لگتا ہے جس بندے جشن والے دن منہ بڑھایا ہوئے نا سکا پیو ہوئے یزید نالوں بھیڑا لگتا ہے جس آج والے دن منہ بڑھایا ہے بڑی ہی رویس پھر انشاءاللہ ہاتھ اونچا کر کے حیدری لو جی سلامت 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 زندگی دراز حیدری مالک سلامت بھائی زلفی تشریف فرما بھائی زلفی تشریف فرمائیں مالک سید دے ساڑھے بڑے پیار والے بندے مالک سید دے کیا خوبصورت مدہ خان مالک دے او ہو مالک سید دے لو جی جشن علی اکبر شروع کردہ پہ جشن علی اکبر کیا ہے جس مقام تے تشریف فرماؤ علی اکبر احد کسنن 4 حروف کٹھے ہومن تا اکبر بندہ ہے
شورا بیدار ہونا جی. تسی جان دے ہو میں روایت تو ہٹ کے پڑھدا. نصر خان مدہ خانہ مسائب میری پہچان ہے, لیکن کرم ہے میری عالیہ دا جس نے میں حقیر نو بھی کلم عطا کیتا ہے. 4 مصرے پڑھدا پیا, علی اکبر دا اسم پڑھدا پیا, او پڑھدا پیا وطن والے جیڑا کہیں نہیں پڑھنا. میں او کوشش کر رہا میں جناب نو او علی اکبر سناواں جڑا سماعتاں تو پہلے نہ گزریا ہوئے. 4 حروف ملن اکبر بندا ہے. پہلا الف, دوسرا کاف, تیسرا بے, چوتھا رے. سر چاہو میں اکبر دی الف سناواں. میں پیادا اکبر الف سے امن ازل کی اٹل ازاں. تیری مہربانی ہے جے بول پو. وطن اللہ خادنا ذرا بند کرنا اکھاں تے میں سن پھر تینوں لطف آسی. اکبر الف سے امن ازل کی اٹل ازاں. داد علیاں گلاں ہور ہوندیاں. باجرہ کٹن علی ذاکری میں آندی نہیں جڑی گل میں کردا پیا. میزان عدل تے میرے لفظ تول, دل مجبور کری بولن تے تا پھر بولی. میں پیدا اکبر الف سے امن ازل کی اٹل ازاں. دوسرا لفظ کاف, کاف کبریا کے کرم کی ہے کہکشاں. تیسرا لفظ بے, بے برگو بارو بخت بشر کی بلندیاں. چوتھا لفظ رے, رے رب رنگ و راحت و رفت رئیس جاں. کتنی کچھ دادے سو. میں پیدا اکبر کے دم سے نور کی قسمت رواں ہوئی. اکبر کا نام لے کر شریعت جواں. سلام کرا تو آدھے معیار نو. بسم اللہ ویر, بسم اللہ سے پھر قاسم شاہ جی. سادات سادات سلامت رہو. وقت میرا تھوڑا رہ گئے. جشن میں سرکار علی اکبر دی پڑھنے 4 مصرے ہوڑ علی اکبر دے پڑھ کے تے جو جشن میں پڑھنا چاہنا پھر وہ پڑھ دیں. 5 دن خیرات کی تھی زہرا دے نواب پتر نے. علی اکبر بادشاہ دنیا تے آیا. چلو جے برداشت کرو تا اپنے امام دا ایک فرمان ذہن چاہ گئے. تو آڈا 10واں امام ممبر تے تشریف فرمائے. جشن مک ونجنا پیر طلعت شاہ جی توڑیاں جتیاں چاچا کے ذاکر ہو گیا. بھائی تہذیب, بھائی ذوالفی, بھائی مدثر جتنے بیٹھے ہو میرے واسطے لائق احترام ہو کیونکہ امام بارگاہ تشریف فرماؤ. واجب الاحترام. تیرے 10ویں امام تو کسے پوچھا؟ حاصل جشن جناب نو دے رہا. وصول کرو کلیجہ ہوئے جڑا وصول کرے. فضائل علی اکبر 10ویں امام تو کسے پوچھا؟ مولا سانو ایک سطرچ مکمل علی اکبر سناؤ. سرکار ممبر چھوڑیا, اللہ دی تقدیس تکابہ حالت قیام چایا. بندے دا موہدہ ہلا کے 10ویں امام فرمایا عبد خدا اگر برداشت ہائی تا سن علی اکبر میں پڑھدا پیا. بادشاہ فرمارن جیڑا نظر نہ آوے اللہ اکبر, جیڑا نظر آ جائے علی اکبر. اوہ 11 شبان 44 ہجری علی اکبر دا نزول ہویا. 5 دن خیرات کی تھی زہرا دے نواب پتر نے. گل ہور کچھ نہیں, میں نے وہ دسو بھئی کتنی عظیم ہو سی خیرات جس دے پہلے سوالی دا نا جبرائیل ہوئے. تو آدھی مرضی ہے. پہلا سوالی ہمیشہ بھائی وجاد جی وہ سوچ کے نہیں آندہ, سن کے آندہ ہے. بھئی فلان گھر خیرات ہو رہی ہے تو میں جاواں. اور پتہ نہیں جبریل تو پہلے کون کھلوتا ہے. جبریل آیا, آدم, شی, شیان سارے نبی آئے. 5 دن تو بعد معظمہ کائنات آئے. حسین سارے دن دی روشنی چاہیں, میں رات دے پردے چاہیے. حسین میں نو اکبر دے. مسائب نہیں فضائل پڑھدا پیا. ویکھنا جست ویکھنا کس خیال چ پڑھدا پیا. حسین میں نو اکبر دو. میرے مولا حسین علیہ السلام نے علی اکبر بین دی جولی چ رکھے. کتنی عظیم و جھولی جس جھولی چ حسین دی دنیا آ گئی. میری پاک سین علی اکبر نو چاہیا چاہ کہ میری سین یقین دے بنے ہوئے پنگھوڑے چ علی اکبر نو سمایا. بڑی شدت دے نال میں نو یاد آ رہی ہے بھائی ذاکر تنویر حسین الفت اور اپنے والد بزرگوار دی یا 17 ہجدات میں پڑھیاں تا جس انداز چونہ دعا دیتی تا دم آخر میں نے یاد راسن. واجب الاحترام وعد تسمح بحبل اللہ دی بنی ہوئی ڈوری دے نال علی اکبر دے جھولے نو جھلایا. سین جھولے نو جھلایا تا بی بی لوری پڑھنا شروع کی تھی. علی اکبر دی لوری سنو, میں جشن اگے وداواں. لوری پڑھ دی بی پاک معظمہ تے بی بی ایویں دھیمے دھیمے لہجے جنال فرمارن میرے مقدر کی ساعتوں میں یہ دن سہانا ملا ہے مجھ کو. بڑی ہی خوش ہوں کہ تیری صورت میں اپنا نانا ملا ہے مجھ کو. میں جتنے سجدے کروں وہ کم ہے یا اللہ,
میں پر دیویاں میں پرواز کر کے دھاما سیدہ دی بارگاہ اے جملے پڑھیا خاتون قیامت دی طاہر مطاہرہ اطہر بیٹی علی اکبر دی لوری پڑھ دی پی بی بی آتی ہے میرے مقدر کی ساعتوں میں یہ دن سہانا ملا ہے مجھ کو میں جتنے سجدے کروں وہ کم ہے خدا سے کیا نہ ملا ہے مجھ کو بڑی خوش ہوں کہ تیری صورت میں اپنا نانا ملا ہے مجھ کو حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہون کوئی بولے ہو ہون کوئی تواڈی طبیعت رلی ہے صدقے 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 مالک سلامت رکھنے مالک سلامت رکھنے جشن دی برکت نال ایک گل کر دیواں اج عید ہے عید تے عید دا پیرو بڑا گہرا تعلق ہوندا عیدی نال ٹھیک ہے نا عیدی تواڈی نعرہ صلوات ہی کیوں پریشان ہو گئے پریشان نہ ہو میرے مقدر کی ساتھ بی بی دی لوری مکمل کر کے حاصل جشن ایک نظم اور اس تے نوکری تمام شدید طبیعت خراب ہے مگر کوشش کر رہے ہیں میرے مقدر کی ساعتوں میں یہ دن سہانا ملا ہے مجھ کو بڑی ہی خوش ہوں بھائی زیغم جی توجہ بڑی ہی خوش ہوں کہ تیری صورت میں اپنا نانا ملا ہے مجھ کو میں جتنے سجدے کروں وہ کم ہیں خدا سے کیا نہ ملا ہے مجھ کو حسین کو روز گھر بلانے کا ایک بہانہ ملا ہے مجھ کو لفظ آ رہے درپن علاقے جم ونجنا علاقے دا ہونا جرم کوئی نہیں میں مصرہ پڑھتا پیا لفظ آ جائے درپن درپن آدن مرد سینے نو درپن آدن کبوتر دی اکھ نو درپن آدن شفاف پانی دی موج نو درپن آدن شیشے نو درپن آدن ہر اس چیز نو جس چیز اچ اپنا عکس نظر آوے مخدومہ پیا دے دکھائی دے جس میں شکل سرور وہ پاک درپن بھی دیکھ لوں گی میں اپنے آنگن میں چلتا پھرتا نبی کا بچپن بھی دیکھ لوں ہونی انتظار سے بیٹھے ہو آج آگے بولو علی لالی کلندر اولا سلامت بسم اللہ سلامت تھوڑا جا وقت میرا رہ گیا ایک نظم مخدومہ کونین نے میں نے عطا کی تھی تے اس شہزادے تے عطا کی تھی جیڑا امیر پیو دا امیر پتر ہے سرکار قاسم علیہ السلام کیونکہ کوشش ہوندی ہے ممبر تے ہمیشہ وہ چیز پڑھی جائے جڑی تھوڑی پڑھی جاندی ہے اجازت ہوئے تو اڈی سنا دے ماں کوئی آمادہ ہو ایک صلوات پڑھو یار ذرا جم کے پڑھو لو جی مختصر کردہ پیا نظم داد واسطے نہیں دعا واسطے آج تو 3-4 دن پہلے رتا مرال میں جشن پڑھیا حالانکہ تجھے سارے جان دو میں جشن والا ذاکر نہیں لیکن جشن پڑھیا نظم پڑھی میری بساط ہی کوئی نہیں میری اوقات ہی کوئی نہیں اتنی داد اور دعا ہوئی اے نظم پڑھ رہے ہیں ویڈیو والے بھائی یاد ہو آپ کو پہلے آنا چاہیے تھا آپ آ گئے ہیں تو اسے جلدی جلدی وائنڈ اپ کریں تاکہ میں جشن ہمارے ذرا پروگرام کسی اور قسم کے ہوتے ہیں توجہ ہے جی میرے والے پاس سے 10 محرم بھرپور توجہ شورا وائزیں جتھے تسی تھک گئے تواڈے مزاج تے بوجھ نہیں بڑھنا تسی شہراں دے نال ٹورے تے ٹھیک ہے نہیں تے جشن میری نوکری ہو گئی واجب الاحترام 10 محرم بھائی مصدق 10 محرم مامو جان 10 محرم عباس بادشاہ سرکار قاسم نو لیا تا کربلا دے سب تو بلند ٹیلے تے دن دی روشنی چ 2 چن کٹھے ہو گئے مرضی ہے تواڈی 2 چن کٹھے ہو گئے سرکار عباس نے ذاکر بندہ میری گلاں نال بول سی عام بندے دی کیپیسٹی تو اگے دی گل کردا پیا واجب الاحترام سرکار عباس نے سرکار قاسم دے کندھے تے ہاتھ رکھے تے فرمایا قاسم تقریباً تیرے جتنا میں ہم جڑا میں سفین لڑیا تقریباً تیرے جتنا میں ہم جڑا میں سفین لڑیا تے قاسم ہن تو جا رہے ہیں یاد رکھنا سرکار قاسم نو مولا چاہ کے زین تے بٹھایا تے رموز جنگ سارے عباس بادشاہ نے خود سکھائے سرکار قاسم نو زین تے بٹھا کے تے سرکار عباس سرکار قاسم دا سید آدھا
جتنے آباد تشریف فرماؤ. سرکار عباس بڑی توجہ محنت کر رہے ہیں. سرکار عباس سرکار قاسم دا متھا چومیا. پہلی گل کی تھی نظر اللہ نیاز حسین. جیسا بھی ماحول ہے مگر میں یقین دے نال آکھ رہا اگر تسی انصاف دی میزان دے نال گلاں سن سو تو پھر بات دات تو اگے آ لیے. سرکار عباس سرکار قاسم دا متھا چومیا تے متھا چوم کے پہلی گل کر کے سرکار عباس پہ آدن قاسم اس دشت کے ماحول کو صفین بنا دے. تھوڑا جا مہربانی کرو میرے نال مزاج رلاؤ. میں تو انہوں کچھ سناونا چاہنا. فرما رہے ہیں اس دشت کے ماحول کو صفین بنا دے. اس دشت کے ماحول کو صفین بنا دے. لڑ آج تو ایسا کہ مجھے خود سے ملا دے. ہائے لڑ آج تو ایسا کہ مجھے خود سے ملا دے. ہن جنگ چوندی ہے تیزی, جنگ چوندی ہے اڑان, جنگ چوندی ہے رفتار. سرکار عباس پہ آدن میں پہ آدھا راہوار کی رفتار پہ بلقیس و ششدر. کتے سن رہے ہو؟ راہوار کی رفتار پہ بلقیس و ششدر. اشارہ ویکھنا اشارے چ سارا شعر ہے. پیرو میں تواڈی ٹیک تے شروع کیتا ہے سید مینوں کلیا نہ کرنا. فرمایا راہوار کی رفتار پہ بلقیس و ششدر. قاسم میں پیادا راہوار کی رفتار پہ بلقیس و ششدر. تلوار تیری عرش نشینوں کو ہوا دے. تلوار تیری عرش نشینوں کو ہوا دے. تلوار تیری عرش نشینوں کو ہوا دے. میں پہلے آکھے میں بولی نہیں لاونی. تسی خریدار پڑھنا ہے تا میں پڑھنا ہے. تسی تھک گئے تا میں ٹل نہیں تو انہوں وکھاونا. میں شعر دو پڑھدا پیا تے اسے تے نوکری تمام. سرکار فرمائے قاسم تو میدان چون سے لوگ رجز پڑھسن. میں پیادا کچھ ایسے تکلم میں کرا اپنا تعارف جو رجز کا شوقین ہو شجرہ ہی بھلا دے. اے ہون کوئی رلے ہو میرے مزاجاں دے نال. نہیں تو آڈی سفید پوشی نو کچھ نہیں ہوندہ. تھوڑا جا بے باک ہو کے بولو. میں پیادہ سرکار قاسم آدن جو رزق کا شوقین ہو. عباس فرمارن جو رزق کا شوقین ہو شجرہ ہی بھلا دے. جو رزق کا شوقین ہو شجرہ ہی بھلا دے. یکا یک سرکار عباس نے ویکھیا سرکار قاسم دے چہرے تے پیاس تے آثار. تسے بھتریجے دا متھا چم کے عباس پہ آدن دریا کی طرف دیکھ مگر غیظ و غضب سے چن چن کے عدو نہر کے پانی میں جلا دے. ویکھو میرا دل ویکھو میں پڑھدا پیا. دریا کی طرف دیکھ مگر غیظ و غضب سے چن چن کے عدو نہر کے پانی میں جلا دے. چن چن کے عدو توجہ چن چن کے عدو نہر کے پانی میں جلا دے. عباس فرما رہے ہیں یوں سوت لے تلوار کہ جبریل لدا دے. اے رب تو کربل میں ہے پردے کو ہٹا. اے رب تو کربل میں ہے پردے کو ہٹا دے. اے رب تو کربل میں ہے پردے کو ہٹا دے. اے رب تو کربل میں ہے پردے کو ہٹا دے. اتنیاں گلاں سرکار عباس کی تیاں. ایک گل سرکار قاسم کی تھی. بیٹھے مٹی تے چاچے دے پیرانوں وفا دے کعبے سمجھ کے ہاتھ لا کے قاسم پیادہ زامن ہے میری زہرا وہ جنگ لڑوں گا لمحوں میں خود آپ کو عباس لگوں. بابا جی آخری 4 مصرے تسی ممبر پہ آ جاؤ. آخری 4 مصرے پڑھدا پیا. چاچے دی ساری گل سن کے سرکار قاسم زین شرجیل تے سوار ہوئے. نمبر لانا سوکھے بار اے فیصلے کرنے کیڑا پڑھ گیا تو کیڑا نہیں پڑھ گیا او بات دی گل ہے جو میں پڑھدا پیا. توجہ دے نال سماعت فرماؤ. سرکار عباس دیاں گلاں سن کے سرکار قاسم زین شرجیل تے سوار ہوئے. آئے میدان وچ سامنے 9 لاکھ دا لشکر. 4 مصرے ممبر تے بہ کے لکھن تو انہوں سنائندہ پیا. یاد رکھنا موت حق ہے. موت فقط جسم نو آندی ہے.
रूह नू मौत कोई नहीं, मौत जिस्म नू आंदी है। भाई ज़ैगम अब्बास तुहाडे कदमां ते बल्कि जुतियां ते हाथ ला के 4 मिसरे अलमा दी कसम जड़े इत्थे बह के मैं लिखे ओ सुनांदा पिया। सरकारे कासम 9 लाख दे लश्कर नू दो अखां च जम करके सरकार पे आदन चाहूं तो मैं नजरों से तुम्हें टुकड़े से बना दूं, लो लाख का लश्कर ये परिंदों को खिला दूं, 9 लाख का लश्कर ये परिंदों को खिला दूं। मैं पिसरे हसन इस कहर से मारूंगा तुम्हें आज, रूहों को भी मौत की वादी में पहुंचा दूं। हाथ ऊंचा करके बोलो हैदरी। माशाअल्लाह, जज़ाकल्लाह, अल्लाह ताला जज़ा खैर अता फरमाए। ज़ाकिर इरफान अब्बास नौतक बहुत ही खूबसूरत अंदाज में, बहुत ही जज्बात से, बहुत ही मोहब्बत से ज़िक्र मोहम्मद व आले मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बयान फरमा रहे थे। अल्लाह ताला ने सेहत कामला अता फरमाए। हाज़र सादात मोमिनीन में जितने लोग बीमार हैं अल्लाह ताला उन्हें सेहत कामला अता फरमाए। ख़ुसूसन मेरे भाई सैयद जमील हुसैन काज़मी साहब को जो ये जश्न हज़रत अली अकबर अलैहिस्सलाम के रूए रवां हैं और बहुत मोहब्बत से इस अज़ीम तरीन जश्न को वो बर्पा करते हैं। अल्लाह ताला सैयद जमील हुसैन काज़मी साहब को सेहत कामला अता फरमाए, उनकी अज़वाज को सेहत कामला अता फरमाए। आप हाज़र सादात और मोमिनीन में और पर्दे में बैठी ख़वातीन में जितने भी लोग बीमार, अल्लाह ताला करीम अपने फ़ज़ल से सबको सेहत कामला अता फ़रमाए और हर तरह की बलाओं से नजात अता फ़रमाए। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद। पढ़ने वाले बहुत सारे ज़ाकिरीन और उलमा मौजूद हैं। आपके लिए बहुत सारा न्याज का, केक का बहुत बड़ा एहतमाम किया गया है। इंशाअल्लाह ताला अल्लाह के फजल व करम से आप ज़ाकिरीन से भी और हर